اے میاں بیوی دا جڑا رشتہ ہے نا، اے او واحد رشتہ ہے جڑا ایک دوجے دا کداں ساتھ نہیں چھڑیندا۔ باقی جتنے رشتے ساتھ چھوڑ وینن وقت آون تے، لیکن ایک مخلص بیوی اور شوہر اے کداں ایک دوجے دا ساتھ نہیں چھڑیندے۔ میرے بھیراوو، اگر تواڈے میاں بیوی دے اندر کوئی اختلافات ہیں تو ہن انہاں اختلافاتاں کو ختم کرو، دل دے اندر ایک دوجے دی محبت پیدا کرو کہ اللہ نے جو نصیب وچ لکھے ہوگی ہے، ہن اے میری بیوی ہے، میں دا شوہر ہاں، ہن اساں وقت گزارنا ہے، زندگی گزارنی ہے، سڈے بال حسن انہاں دے بارے سوچنا ہے، انہاں دے مستقبل دے بارے سوچنا ہے۔ تو میرے بھیراوو، ایک دوجے دی